پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بے رحم بھارتی فوجی اسٹیبلشمنٹ دے زیر سایہ رہنے والے مقبوضہ جموں کشمیر دے لوگ جنہاں دی زندگی ایک عذاب بنا کی دی ہے۔ استثناء دے قوانین دی آڑ وچ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ فوجی طرز حکمرانی کو پوری قوت دے نال مسلط کیتا ہویا ہے۔ بھارت اپنی خوفناک اور بدنام زمانہ ایجنسیاں SIA، ED، NIA اور SIU کو کشمیری عوام کو دبانے دے واسطے ہتھیار دے طور دے اوتے استعمال کر رہا ہے۔ کشمیری عوام دی جان و مال، عزت و آبرو اور بنیادی آزادی صفاق بھارتی فوجیاں دے رحم و کرم دے ہوتا ہے۔ بھارت سن کشمیری عوام دا جینے دے حق سمیت ہر ایک حق انہاں کولوں کھس کے دا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ تمام اختلافی آوازاں کو طاقت دے بل بوتے دے اوتے دبا رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ عام لوکاں، صحافیاں، سول سوسائٹی اور انسانی حقوق دے علمبرداراں دے خلاف کریک ڈاؤن معمول بن گیا ہے۔ 5 اگست 2019 تھی آرٹیکل 370 اور 35A دی منسوخی دے بعد مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں خطرناک حد تک بد گئیں۔ مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل، منمانی گرفتاریاں، لوکاں دی بے عزتی، تشدد، جائیداد و املاک دی ضبطی اور رہائشی مکانہ کو مسمار کرنا روایت بن گئی ہے۔ جد تھے ہندوتوا، RSS کے متاثرہ اور BJP دے وابستہ RR سوائن کو پولیس سربراہ تعینات کیتا گیا ہے، اس وقت مقبوضہ جموں کشمیر وچ وحشیانہ قتل عام وچ خوفناک حد تک واضح ہویا ہے۔ گرفتاریاں، خانہ تلاشیاں اور بدنام زمانہ بھارتی ایجنسیاں دی طرف تے لوکاں دے گھراں دے اوتے چھاپیاں وچ بھی بہت زیادہ تیزی آئی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی پولیس چیف RR سوائن دے کشمیری مخالف بیانات اس دی ہندوتوا ذہنیت دی عکاسی کر دی ہے۔ وسطائی مودی حکومت تے جابرانہ ہتھکنڈے کشمیریاں دے جذبہ مزاحمت اور آزادی ختم کرنے وچ بری طرح ناکام ہیں۔ بھارت تے وحشیانہ فوجی قبضے دے خاتمے دے واسطے برسر پیکار کشمیری عوام دا جذبہ آزادی غیر متزلزل ہے اور او بھارت تے فوجی جبر دے سامنے کسی بھی صورت وچ جھکنے دے واسطے تیار نہیں ہیں۔ صفاق مودی اور اس دے مددگاراں کو کشمیری عوام دے ہر حق کو پامال کرنے دی سخت سزا ملنی چاہیے، لیکن عالمی برادری دی مجرمانہ خاموشی صرف بھارت کو حوصلہ دے رہی ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ منظم طریقے تھی اپنے جبر کو نہ صرف جاری رکھے بلکہ اس سلسلے وچ بین الاقوامی قوانین اور اصولاں دی بھی کوئی بے پرواہ نہ کرے۔